یو روایت کرے جی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عائشہ تو عائشہ رضی اللہ عنہ و دری زین کی وتم زمانہ یہ ریش دری زین کی وا تے زمانہ یہ ریش یو چکلا عمل نامی تقسیم یہ دا بڑی دی یری وخی دویم چکلا اعمال تلے کی دا بڑی دی یری وخی او دریم چکلا خلق پا پولیس سرات بنے اوڑی دا بڑی دی یری وخی نو دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بکی عائشہ یری گوری نو دا دیر سک وقتو نہیں تھی